اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر اسرائیل آئے آکے عرض کی تھی یا نبی اللہ میں تھوڑے نال یاری لانے آیا آئی آپ نے فرمایا جو میرا یار بننا آئی تو پھر میں نو اے گل دا خیال رکھنا آئی جدو میرا وقت قریب آ جائے گا جدو میرے پردے دا ویلا آ جائے گا ادھر تو پہلا میں نو پیغام بیج دینا میں اپنی آخرت فکر کر لواں گا میں یعنی کہ اپنی موت دی تیاری جلدی دے نال کر لواں گا وقت گزرتا رہے آئی او اللہ دے نبی نے جنہاں نو اللہ نے فرمایا ہے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا او ابراہیم جڑے اللہ دے خلیل نہیں او کہہ رہے ہیں جی اسرائیل نہیں میں نو پیغام دے دینائی تاکہ میں اپنی موت دی تیاری کر لواں گائی دنیا والے اساں کراچی جانا آئے بھائی اسی اپنی تیاری کرنے ہوتے اے چیز دی ضرورت ہے اوتھے میں نو اے چیز چاہی دی ہے اوتھے میرا آسمان لگنا ہے اوتھے جامعت میرے کول آبی چیز ہو بھائی اسی دنیا دا سفر کرنا ہے بھائی اسی اس سفر دی فکر کرنے آئے لیکن جدو حقیقی سفر کرنا ہے جدو آخر دا سفر کرنا ہے او دی فکر ہی نہیں کر دیں اے اللہ دے خلیل نبی نے کہہ رہے میں نو پہلے دسنا آئی وقت گزردہ رہے آئی اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا وقت قریب آگے آئی ملک الموت نے سامنے آنکھیں عرض کی تھی لجپالا آؤ وقت ہو گیا چلی آئی آپ نے فرمایا تو میرا چنگا یار ہے میں تینوں آنکھیں سی جے میرا وقت آگے آئی میں نہ پیغام بھیجنے نہیں تاکہ جلدی جلدی نال میں تیاری کر لوائی انہیں عرض کی تھی لجپالا میں تینا پیغام بھیجے نہیں آپ نے فرمایا میں نو تیرا ایک پیغام بھی نہیں ملے آئی تو کدے ہاتھ پیغام بھیجے نہیں کہندہ عرض کی تھی لجپالا میں پہ آویخنا میں تینا پیغام بھیجن تھی نہیں تو انو ملے نہیں آپ نے فرمایا کیڑے پیغام نہیں عرض کی تھی لجپالا پہلا میرا اے پیغام ملی آئے تسی چھوٹے سو جوان ہو گئے میں وکھیا پیغام توانو ملے آئے میرا دوسرا پیغام ہے وال کالیوں چٹھے ہو گئے اے میرا دوسرا پیغام ہے میں ویکھنا اے بھی پیغامے لگے آئے عرض کی تھی حضور میرا تیسرا پیغام ہے جوانی گزر گئی بڑے پایا آگے آئے میں پیغام ویکھنا تینے پیغام میں لگے نہیں اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے فرمایا جا رب دی بارگاہ چ جا کے عرض کر یا اللہ تیرے خلیل نے پیغام بھیجیا ہے نالے مینوں یار کہنا ہے نالے میری روح پہ نکلوانا ہے کدے یار نے یار نو مارے آئے اللہ نے فرمایا اسرائیل میرا پیغام لے کے جائی اسرائیل نے آکے عرض کی تھی یا نبی اللہ پہ فرمان دے یار نے کدے یار نہیں مارے لیکن جے کدے یار بلاوے تو یارہ کدے نہ بھی نہیں کھیتی اللہ نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اللہ نے
نے فرمایا بندے آئی اساں تینوں اس مٹی دے نال بنایا آئی جدو تو مر جاویں گا تو پھر اس مٹی دے اندر جانا آئی اللہ نے فرمایا جدو کل قیامت وقت آ جائے گا اللہ نے فرمایا وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَى اللہ نے فرمایا اسی پھر تینوں اس مٹی دے نال دوبارہ زندہ کر لواں گئی پتہ چلیا انسان بنیا بھی مٹی دا ہے انہیں جانا بھی مٹی دے اندر ہے اللہ انہوں قیامت والے دن دوبارہ اس مٹی تو زندہ کر لین گئی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہوئی قبرستان بیٹھ کے روندے رہندے نہیں کسے نے عرض کی تھی لاجوالا تسی قبرستان بیٹھ کے کیوں روندے ہوئی آپ نے فرمایا میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کو نہ سنے آئے حضور نے فرمایا آئے قبر دا عذاب سب تو سخت عذاب ہے قبر دا عذاب بڑی شدت ناک ہے کملی والے آقا نے فرمایا اے بڑا سخت عذاب ہے تے میں رونا تاوائیں اس قبر دی فکر کر لئیے اس قبر دی آخرت دی فکر کر کے چلے جائیے تے فرمان دے نہیں ادھروں دنیا دا دروازہ بند یوندا ہے ادھروں آخرت دا دروازہ کھل جاندا ہے ادھروں دنیا دا دروازہ بند یوندا ہے ادھروں عالم برزخ دا دروازہ کھل جاندا ہے ادھروں بندہ جدو دنیا چو نکل دا ہے جدو قبر دے اندر آ جاندا ہے تو یاد رکھیا جے قبر جڑی قیامت دے حصیاں دے وچوں ایک حصہ ہے سمجھ لو کہ بندے دی آخرت ویلا شروع ہو جاندا ہے گرامی قدر حضرات آپ نے فرمایا جدو قبر چ بندے نو سوال و جواب کیتے جاندے نہیں جڑا قبر وچ فیل ہو گیا آخرت وچ بھی فیل ہو جائے گا جڑا قبر وچ پاس ہو گیا آخرت دے میدان وچ بھی پاس ہو جائے گا اے دنیا تو جدو بندے نے جانا ہے ادھی روح نکلنی ہے دنیا دا دروازہ بند ہونا ہے تے فوراً آخرت دا عالم برزخ والدہ دروازہ کھل جانا ہے جدو قبر دے اندر بندہ جانتا ہے تے سمجھ لے کہ پھر میرے آخرت دا سفر شروع ہو گیا ایک قیامت دیاں نشانیاں دے بچوں قیامت دے حشر دے حصیاں دے بچوں قبر بھی ایک حصہ ہے تے قبر دے اندر جدو بندے نو سوال و جواب کیتے جاندے ہیں نا جڑا انہا سوالان چا فیل ہو گیا ناکام ہو گیا او دنیا دے اس قبر دے اندر رہن دیا فیل ہویا نہیں سمجھو انہیں اپنی آخرت دے اندر بھی فیل ہو گیا جڑا قبر دے اندر پاس ہو گیا تے آخرت چا بھی پاس ہو جاوے گا لیکن او دی وجہ کی یہ ہے کہ اپنی فکر کر کے جاوے اپنی قبر نو دنیا دے اتے رہن دیا سونا سبار کے جاوے میرا دل کردہ میں اس قبر دا ترجمہ حضرت سخی سلطان باہو دے کولو کروا کے دیواں انجنہ کرو چاہ بولو یار سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائیتے آپ فرمان دے نہیں حسن دیکھے رون لے آئی تینو دیتا کیسے دلا سان عمر بندے دی انج بیانی جی میں پانی وچ پتا سان سوڑی سامی تے ویچ گسیٹن جتھے پرت نہ سکے تو پاسا مالک تے تھو او لیکھا منگ سی مالک تے تھو او لیکھا
लेखा मंग सी रत्ती कटना मासाहू। आप फरमाते ने हसन देखे रोन ले तेन दिता किस दला साहब। अमर बंदे दी इंज बयानी जिमें पानी विच पतासा। आप फरमाते ने तुसा वेख्या मैं आसान कर दे मैं बंदा चीनी नूं मिठे नूं पानी दे अंदर घोलदा होवे ना ते पता ही नहीं चलदा वेंदियां वेंदियां चीनी गायब हो जाती है। फरमाते ने इंज ही बंदे दी उम्र है पता ही नहीं चलदा वेंदियां वेंदियां किहड़े वेले टुर जाती है। तो नाल ही आपने फरमाया कि सोड़ी सामी विच घसीटन जिथे परत न सके तो पासा। यकीन करो कुछ ऐसे लोग भी ने जेड़े बोल के आखदे ने मैनू फलां बिस्तर ते फलां बेड ते नींद नहीं आराम दी आउंदी, मेरे वास्ते फलां तरह का बिस्तर होगा तो मैनू फिर नींद आती। लेकिन कबर दे हवाल बयान कर दिया फरमाते ने सोड़ी सामी विच घसीटन जिथे परत न सके तो पासा। वो एडी छोटी कबर दे अंदर तो बंदे आ जाने ते मालिक ते थो लेखा मंग सी। रब दी बारगाह च जो जाना है ना जेड़े किरामन कातबीन लिख देने पे बंदे दे नेकियां ते गुनाह मालिक ते तो लेखा मंग सी। उत्थे फिर रत्ती बराबर ना घट होगा तो ना कोई कमी पेशी होगी। और जो किया अपने अमलों का उत्थे हिसाब देना पवेगा। पता चलिया कि कबर दे अंदर जान तो पहला अपनी कबर की फिक्र करके जाइए। जो बंदा कबर दे अंदर चला जाता है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कबर दे अंदर रख के मट्टी डाल के जो तुसी वापस लुटते हो तो वो जड़ा मुर्दा कबर दे अंदर होंदा जो तुसी चलते हो तुहाडी जुत्तियां दी तुहाडे चलण दी आवाज़ भी सुनदा। उहदे नाल फिर कबर दे अंदर इस तरह का हाल पेश किया जाता है। मैं हदीस पाक दे अंदर पढ़िया कि आप फरमाते ने कि अगर ओदी ओली आवाज़ चीखो पुकार दी आवाज़ इंसान तो इलावा सारे सुन लेंदे ने, काश कदे कोई इंसान सुन लवे ना उस इंसान की आवाज़ां ते उहदा दर्दनाक तरीके ना पुकारना। तो मैं किताब के अंदर पढ़िया कि कोई बंदा भी फिर इंज दा ना होवे कि जड़ा अपनी आखरत नूं भुल जावे, बल्कि अपनी आखरत की फिक्र करके रहे, अपनी आखरत का समान अपनी कबर सोहना करके रोशन करके दुनिया तो जावे। मलकुल मौत बंदे जिथे भी चला जाए उन्हें आके रहना। ये मौत हकीकत कुरान कहता मौत हक अल मौतुल हक मौत हक इन्हें आके रहना है। मलकुल मौत नूं रब ने इतनी ताकत इतना इजराइल नूं मर्तबा ते इतनी बुलंदी ते इतना कद अता फरमाया है। किताबा दे अंदर लिखा है कि इतना बड़ा इजराइल मलकुल मौत है कि उहदे सामने ये सारी दुनिया इंज है जिवें खाना खावन वाले दे सामने एक छोटी जिन्नी प्लेट हुंदी। खावन वाले का दिल करे जिथों दिल करे लुकमा उठा के खा लवे। जो किसी का वक्त पूरा हो जाता है वो दुनिया के किसी भी हिस्से तो हो अल्लाह वालों आर्डर आता है वो फिर अल्लाह के हुक्म के नाल जिथे होंदा है उत्थों ही उस बंदे की रूह कबज कर लेंदा है। बंदा जिथे मर्जी चला जाए। मेरा दिल करता है मैं रब का कुरान पढ़ा तुसी एक बार फिर बोलिया जा सुभान अल्लाह। अल्लाह ने इरशाद फरमाया वलौ कुंतुम फी बरूजिम मुशय्यदा। अल्लाह ने फरमाया बंदियां तुसी बड़े मजबूत किले बना लवई, जितने मर्दी मजबूत किले बना के छुप जाए। फरमाया इजराइल उथे भी आ जाएगा, मौत उथे भी तुहानू आके पकड़ लवेगी। जिदों कोई इजराइल किसी दी रूह कब्ज करदा है, किसी दी रूह निकाल के लैके जांदा है, उदों घर वाले सारे रोंदे रह जांदे नहीं। कोई बोल के आखदा है अज साडा वेड़ा उजड़ गया है, कोई बोल के आखदा है अज साडा खानदान उजड़ गया है, कोई रो के आखदा साडी गोद उजड़ गई है। इजराइल जी तो रूह लैके जांदे नहीं ते उन्हां दे वेड़े दे बाहर दरवाजे दी चौखड़ न पकड़ के उस वेड़े विच रोण वालियां नूं मुखातिब हो के आखदे नहीं ओ
رونا لیا اج کوئی میں پہلی واری تواڈے کول نہیں آیا تے نہ میں تواڈے تے آنکھ کوئی ظلم کیتا ہے نہ تواڈے تے کوئی زیادتی کیتی ہے اے اللہ دی چیز سی اینو میں اللہ دے حکم دے نال لے گیا اے رون والیو رو نا اج کوئی میں پہلی واری نہیں آیا جدو تواڈا بھی وقت آ جائے گا ادو میں آنکھ تواڈی بھی روح قبض کر لواں گا تے نام اج پہلی تے آخری واری آیا میرا آنا جانا لگا رہنا میں آندا جاندا رہنا رب دا حکم من دیا رہنا اوتھے پھر بندے روندے رہ جاندے نہیں امام حسن فرماندے نہیں کاش کدے لوگ اس ویلے فرشتے دی آواز سن سکن لوگاں نو مردے نہ بھول جان مردے نو چھڑ کے لوگاں نو اپنی اپنی بہ جائے اس ویلے لوگ اپنی فکر کرنی شروع کر دین علماء نے ایتھے فرمایا ہے بندے آج دو تو گھر دے اندر بیٹھا ہوئے اچانک تینوں گھبراہٹ شروع ہو جاوے اچانک تیرا دل دے اندر خوف آ جاوے اچانک تیرے دل دی دھڑکن تیزی دے نال دھڑکنا شروع ہو جاوے اچانک تیرا جسم دے اندر بیٹھیاں بیٹھیاں جڑ جڑی آ جاوے تیرا جسم کمنا شروع ہو جاوے ایدہ مطلب ہے اج تینوں اسرائیل نے ویکھیا ہے اج تینوں ملک الموت نے ویکھیا ہے علماء فرماندے نہیں ہر روز 3 مرتبہ ہر انسان نہیں اسرائیل دن وچ 3 مرتبہ ضرور ویکھدے نہیں کدی موت دا وقت قریب آ گیا ہے کدی اج میں روح قبض کر کے لے کے جانی ہے حضور دا کلمہ پڑھنے والے ہوئی اسی فکر ہی نہیں کر دیں اسی اپنی موت دا سامان اکٹھا نہیں کر دیں اسی اپنے موت دی تیاری نہیں کر دیں پتہ ساریاں نو جانا ہے لیکن اساں کدے تیاری نہیں کیتی سانو پتہ موت آکھرنی ہے ساڈے سراں تے موت پئی کوک دی ہے پتہ نہیں کیڑے ویلے ادھر حکم آ جانا ہے بندے دی روح نکل جانی ہے جس دنیا تے مان پیا کردا ہے اے دنیا نو چھوڑ کے چلا جانا ہے بندے غافل نہ آئو اپنی آخرت دی فکر کر لائیں ایتھے عارف باللہ لوگ نے بڑی پریت دی گل کیتی ہے تے فرماندے نہیں دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے دلا غافل نہ ہو یکدم یہ دنیا چھوڑ جانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے اور تیرا نازک بدن بائی جو لیٹے سیج پھولوں پر اور تیرا نازک بدن بائی جو لیٹے سیج پھولوں پر یہ ہوگا ایک دن مردہ اسے کیڑوں نے کھانا ہے گرامی قدر حضرات موت حق نے آ کے رہنا جتھے مردی بندہ چلا جاوے قرآن کے اندر مضبوط قلعے میں بچے بھی چلا جاؤ اوتھے بھی موت آ جاوے جو مرضی کر لو تسی موت تو دوڑ نہیں سکتے اسرائیل بول کے آخر دن رومن والے ہو رو نا میں اللہ دا حکم پورا کیتا تو اڑتے کو ظلم نہیں کر کے چلے اج کوئی میں پہلی باری نہیں آیا اوندیاں جاندیاں رہنا ہے میں اوندیاں جاندیاں رہنا تو پھر بندے غفلت دے اندر زندگی نہ گزار دلا غافل نہ ہو یکدم ہی دنیا چھوڑ جانا ہے
جے ساڑے بڑے بڑیرے نہیں نا ریت رہنا آسان بھی کوئی نہیں، لیکن افسوس دی گل ہے پتہ ہون دے باوجود اسی اپنی آخرت دی فکر نہیں کردے، اسی اپنی آخرت دا سامان اکٹھا نہیں کردے۔ جدو انسان مر جاندے تو ادو پھر انہوں پتہ چلتا ہے کہ میں کیویں غفلت دے اندر زندگی گزار کے آیا۔ حضور نے فرمایا جن نے ماں دی گود ویکھی ہے نا انہیں قبر دی گود ضرور ویکھنی، جڑا دنیا تے آیا انہیں قبر دے اندر انہیں مرنا ضرور ہے۔ تو جتھے مرضی چلا جاوے، حدیث دے اندر آندا چاہے کوئی جل جاوے، چاہے کوئی پانی دے اندر دریا چ بہ کے چلا جاوے، چاہے قبر دے اندر جاوے، جتھے مرضی جیویں مرضی جاوے، ادا سوال جواب عالم برزخ چ ضرور ہونے۔ اور مالک نے حکم دینا ہے اگر جلیا تے ذرات اکٹھے ہو جانے، اگر دریا دیاں تہماں دے اندر بھی چلا گیا تے اوتھے بھی رب دے حکم نہ انہیں حساب دینا، ان فرشتیاں نے سوال کرنے نے انہیں جواب دینا ہی دینا، لیکن انہیں جنج دی اپنی آخرت دی فکر کیتی ہوئے گی تو انج نو پھر اپنی عالم برزخ نو سونے طریقے نہ سوار لوے گا۔ گرامی قدر حضرات، موت نے آ کے رہنا ہے۔ اللہ نے فرمایا اللہ دی خلق الموت والحیات، اللہ نے فرمایا کہ میں موت اور حیات زندگی نو پیدا فرمایا، تخلیق فرمایا، کہا دے آستے کہ میں بندیاں نو جدو اس دنیا تے بے جان تے ویکھاں ایکم احسن عملا، کون چنگے تے سونے عمل کر کے آؤندا ہے۔ اچھا ایتھے ایک آسان کر کے جملے وال توجہ کرا کے تے میں جلدی نال اگے بڑھا۔ اللہ نے پہلے موت دا ذکر کیتا ہے تے پھر حیات دا ذکر کیتا ہے، لیکن مزے دی گل ہے کہ اسی دنیا چ کھبے ہیں، سانو اس موت والا خیال جاندا ہی نہیں۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دی بارگاہ دے اندر اسرائیل آئے، آکے عرض کی تھی یا نبی اللہ میں تھوڑے نال یاری لانے آیا وائی۔ آپ نے فرمایا جے میرا یار بننا تو پھر میں نو اے گل دا خیال رکھنا جدو میرا وقت قریب آ جائے گا، جدو میرے پردے دا ویلا آ جائے گا، ادھر تو پہلا میں نو پیغام بیج دینا، میں اپنی آخرت دی فکر کر لواں گا، میں یعنی کہ اپنی موت دی تیاری جلدی دے نال کر لواں گا۔ وقت گزردا رہے آئی، او اللہ دے نبی نے جنہاں نو اللہ نے فرمایا ہے وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا۔ او ابراہیم جڑے اللہ دے خلیل نہیں، او کہہ رہے ہیں جے اسرائیل نہیں میں نو پیغام دے دینا تاکہ میں اپنی موت دی تیاری کر لواں گا۔ دنیا والے اساں کراچی جانا آئے بے، اسی اپنی تیاری کرنے اتھے اے چیز دی ضرورت ہے، اتھے میں نو اے چیز چاہی دی ہے، اتھے میرا آسمان لگنا ہے، اتھے جامع تے میرے کل آبی چیز ہو بے، اسی دنیا دا سفر کرنا ہے بے، اسی اس سفر دی فکر کرنے آئے، لیکن جدو حقیقی سفر کرنا ہے، جدو آخر دا سفر کرنا ہے، او دی فکر ہی نہیں کر دے۔ اے اللہ دے خلیل نبی نے کہہ رہے میں نو پہلے دسنا وقت گزردا رہے آئی، اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا وقت قریب آ گئے آئی، ملک الموت نے سامنے آنکھیں عرض کی تھی لجپالا آؤ وقت ہو گیا چلی آئی۔ آپ نے فرمایا تو میرا چنگا یار ہے، میں تینوں آخیا سی جے میرا وقت آ گیا آئی میں نہ پیغام بھیجنے نہیں تاکہ جلدی جلدی نال میں تیاری کر لوائی۔ انہیں عرض کی تھی لجپالا میں تین پیغام بھیجے نہیں، آپ نے فرمایا میں نو تیرا ایک پیغام بھی نہیں ملے آئی، تو کدے ہاتھ پیغام بھیجے نہیں؟ کہندہ عرض کی تھی لجپالا میں پہ آویخنا میں تین پیغام بھیجن تین نہیں توانو ملے نہیں۔ آپ نے فرمایا کیڑے پیغام نہیں؟ عرض کی تھی لجپالا پہلا میرا اے پیغام
پیغام ملیا ہے تسی چھوٹے سو جوان ہو گئے میں ویکھیا پیغام تھانوں ملیا ہے میرا دوسرا پیغام ہے وال کالیوں چٹھے ہو گئے اے میرا دوسرا پیغام ہے میں ویکھنا اے بھی پیغام مل گیا ہے عرض کی تھی حضور میرا تیسرا پیغام ہے جوانی گزر گئی بڑے پایا گیا ہے میں پیا ویکھنا تین پیغام مل گئے اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے فرمایا جا رب دی بارگاہ چ جا کے عرض کر یا اللہ تیرے خلیل نے پیغام بھیجیا ہے نالے مینوں یار کہنا ہے نالے میری روح پیا نکلوانا ہے کدے یار نے یار نو مارے آئے اللہ نے فرمایا اسرائیل میرا پیغام لے کے جائی اسرائیل نے آ کے عرض کی تھی یا نبی اللہ پہ فرمان دے یار نے کدے یار نہیں مارے آ لیکن جے کدے یار بلاوے تو یارہ کدے نہ بھی نہیں کھیتی جے کدے یار بلا لوے نا تو پھر یارہ کدے نہ بھی نہیں کیتی عرض کی تھی حضور میں ویکھ رہا تو میرے تین پیغام مل گئے تین پیغام مل گئے گرامی قدر حضرات بندہ چھوٹے ہوئے جوان پہلا پیغام اسرائیل نے عرض کی تھی حضور جدو بندہ جبانی چ آ جاوے تو وال کالیوں چٹے ہو جا بنا تو میرا دوسرا پیغام ہے تیسرا پیغام ہے کہ حضور جدو بندہ جوانی چلے جاوے تو بڑے پا آ جاوے نا تو میرا تیسرا پیغام ہے بندہ ضرور نکل جاوے وقت مک گیا ہے بس میں آخر تے ایک ہی گل کر کے تے میں اجازت چاہواں عالم برزخ دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ ایک قبر دا عذاب بڑا ہی سخت تے بڑا شدناک عذاب ہے گرامی قدر حضرات کملی والے آقا نے فرمایا جدو بندہ قبر دے اندر جاندہ آئے منکر نکیر آنکھیں انہوں سوال کر دینے منکر نکیر آنکھیں پوچھ دینے من ربو کا دس تیرا رب کیڑا آئے دا بول کے آخدا آئے ربی اللہ میرا ربی اللہ آئے انہوں دوسرا سوال کر کے آخدن ماں دینوں کا تیرا دین کیڑا آئے کہندہ دینی علیہ السلام میرا دین اسلام ہے تے جے او بندہ گناہگار ہوئے انہیں چنگے عمل نہ کیتے اور انہوں قبر جو سوال کیتا جاندہ ہے وہ اگو بول کے آخدہ ہاں لا ادری میں نہیں جاندہ ہاں لا ادری میں نہیں جاندہ اس مرن والے نو جدو سوال تیسرا کیتا جاندہ ہے ماں کنتا تقول فی حق حاضر رجل دس اس حسی دے بارے دنیا تے کی کھندر آئے او جڑا گناہگار ہوئے گا او تے آکھے گا ہاں لا ادری میرے آقا نے فرمایا او پھر گناہگار دی قبر انہوں دبان دی اتنا دبان دی میرے آقا نے کملی والے آقا نے اپنیاں انگلیاں دا اشارہ کر کے دسے آئی فرمایا او دیاں پسلیاں انج ہوندیاں جدو قبر دبان دی او دی پسلیاں دے بیچا وڑ جاندیاں اتنا زیادہ دبان دی لیکن مومن جدو قبر بیچی ہوندہ انہوں انج دبان دی جی میں ماں بچہ نو گود چلا کے دبان دی جدو جی میں ماں گود چلا کے بچے نو دبان دی کملی والے آقا دا کلمہ پڑھنے والے ہوئی جنہیں قبر جو سوالان دے جواب دینے جنہیں قبر دی تیاری کر کے جانی او دے سامنے کملی والے آقا نو پیش کیتا جائے گا تے حضور دے بارے پوچھیا جائے گا دس اس سونے دے بارے کی کہندہ رہے آئے تے میرا وجدان کہندہ جڑا حضور دیاں ناتاں پڑھ دارے آئے حضور دے نعرے مار دارے آئے جن حضور زندگی تے عمل کر کے حضور نو راضی کیتا ہے او بول کے آکھے گائے قبر وچ آکے جدوں پوچھیا نکیرانے قبر وچ
آکھے جدوں پوچھیا نکیراں نے او قبر بچ آکے جدوں پوچھیا نکیراں نے میں پھٹ بولنا میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں آخری باری سارے آنکھوں پھر تقریر ختم کریے قبر بچ آنکھیں جداں پوچھیا نکیراں نے قبر بچ آنکھیں جداں پوچھیا نکیراں نے میں پھٹ بولنا مصطفیٰ دا فقیراں جڑا حضور دا غلام ہوئے گا انہوں قبر دے اندر بھی کوئی پریشانی نہیں ہوگی جڑا دنیا چے پاس ہو گیا وہ آخرت دے اندر بھی پاس ہو جائے